भर में उलमा कराम की ऑडियो वीडियो सीडी का फाइल मंजूर या जी के तरह गली नंबर 6 मुंशी मोहल्ला अमीपुर बाजार फैसलाबाद फोन 620534।
خلق جدید اور لے آوے تواڈی جگہ تے دوسری مخلوق وما ذالک علی اللہ بعزیز اور اے بات نہیں ہے اوپر اللہ دے مسلط ہر قسم دی حمد و ثنا تعریف بڑائی اور کبریائی اللہ سبحانہ و تعالی دی ذات گرامی دے واسطے انگن لا تعداد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء شافع روز جزا ساقی کوثر شافع محشر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات مقدس دے جو اس وقت میں اللہ دے قرآن وچوں جس مقام دی تلاوت اور ترجمہ تساں دے پیش کیتا ہے میرے اور تواڈے خالق و مالک دی مقدس کتاب دا 22واں پارہ اور سورت دا نام سورہ فاتح اللہ رب رحمان نے اس مقام ذیشان دے اندر اپنی بزرگی اپنی بڑائی اور اپنی کبریائی کا لوگوں کو سبق دیتا ہے فرمایا کائنات کے اندر زندگی بسر کرنے والوں تسی سارے دے سارے اللہ دے در دے محتاج ہو کوئی امیر ہوئے یا کوئی فقیر ہوئے کوئی حکمران ہوئے کوئی اعلیٰ ہوئے کوئی ادنا ہوئے کوئی شان و شوکت والا ہوئے کوئی کسی دا مزدور ہوئے کوئی کسی دا تابع ہوئے کوئی کسی دا پیر ہوئے یا کسی دا مرید ہوئے اور جتنے بھی دنیا کے اندر زندگی بسر کرنے والے نے وہ سارے دے سارے اللہ دے در دے محتاج نے تسی اندازہ لگاؤ پورا قرآن اس بات کا شاہد ہے کہ رب کائنات نے 1,24,000 کم و بیش انبیاء علیہم السلام نو مبعوث فرمایا ہے اونا ساریاں دی تاریخ نو اگر پڑھیا جائے اونا دی تاریخ نو دہرایا جائے اونا دے حالات زندگی نو دیکھیا جائے تے پتہ ہے لگتا ہے کہ اونا سارے اپنے رب کو منگے ہیں انبیاء کتے آدم علیہ السلام کتے نوح علیہ السلام کتے ابراہیم خلیل اللہ کتے اسماعیل ذبیح اللہ کتے جناب موسیٰ کلیم اللہ کتے عیسیٰ روح اللہ حتیٰ کہ آمنہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تک جتنے بھی نبی آئے نے نا انہاں سارے رب دا
پاسے نہیں ویکھیا۔ قرآن اس بات کا شاہد ہے۔ ایک اور مقام تے رب فرما رہے نے، قرآن نو ذرا غور نال سنیا جے، اس واسطے کہ انشاءاللہ العزیز تانوں پتہ ہے کہ اس ممبر دے اوپر جیڑی آواز اٹھتی ہے نا، وہ آواز قرآن و سنت کی ہویا کرتی ہے۔ رب کائنات فرما رہے نے، فرمایا یا ایھا الناس اعبدوا، یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ زندگی بسر کرنے والوں، اللہ کی حکم کرنا ہے، فرمایا یا ایھا الناس اعبدوا، تسی سارے دے سارے اپنے رب دی عبادت کرو۔ اللہ تیرے رب ہون دی پہچان کی ہے؟ فرمایا الذی خلقکم، میرے رب ہون دی پہچان ہے کہ میں تانوں سارے نو پیدا کیتا ہے۔ دوسری پہچان والذین من قبلکم لعلکم تتقون، میں تانوں بھی پیدا کیتا تے تواڈے نالوں پہلے بھی جنے آئے نے نا، سارے نو میں پیدا کیتا ہے۔ اگے ایک اور سن لو، میرے رب ہون دی نشانی سن لو، فرمایا الذی جعل لکم الارض فراشا، الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فاخرج به من الثمرات رزقا لکم فلا تجعلوا للہ اندادا وانتم تعلمون۔ میرے خالق تے مالک، میرے رب ہون دی نشانی ہے کہ تسی تانوں میں سارے نو پیدا کیتا ہے تے تانوں چاہیے میری عبادت کرو، میری فرما برداری کرو، میرے حکماں دی تابعداری کرو، میرے نبیاں تے رسولاں دی تابعداری کرو۔ اس واسطے کہ میں تواڈے واسطے زمین نو پیدا کیتا ہے، میں تواڈے واسطے آسمان نو پیدا کیتا ہے، میں تواڈے واسطے آسمان تو پانی برسا کے اے مردہ زمین نو ہریاں بھریاں کیتا ہے، اینو سرسبز و شاداب کیتا ہے۔ تسی اس واسطے میری عبادت کرو کہ میں تانوں پیدا بھی کیتا ہے، میں تواڈی روزی دا مالک بھی ہاں، میں تواڈا خالق بھی ہاں تے مالک بھی ہاں۔ ایک اور مقام تے فرمایا جتھے سانوں سارے نو جمع کیتا سی، میں بھی اوتھے ساں، تسی بھی اوتھے ساں، بڑے بڑے حکمران بھی اوتھے سن تے چھوٹے تو چھوٹے، غریب تے فقیر بھی اوتھے سن۔ رب کائنات فرماندے نے، فرمایا ہوا اذ اخذ اللہ وَإِذْ أَخَذَ رَبُّكَ مِنْ بَنِي آدَمَ مِنْ ظُهُورِهِمْ ذُرِّيَّتَهُمْ وَأَشْهَدَهُمْ عَلَىٰ أَنفُسِهِمْ أَلَسْتُ بِرَبِّكُمْ قَالُوا بَلَىٰ شَهِدْنَا أَن تَقُولُوا يَوْمَ الْقِيَامَةِ إِنَّا كُنَّا عَنْ هَٰذَا غَافِلِينَ۔ تواڈی روزی دا ذمہ میں اٹھایا، تواڈے رزق دا ذمہ میں اٹھایا، تواڈے کھان پین دا ذمہ میں اٹھایا، تواڈے روٹی کپڑے مکان دا ذمہ میں اٹھایا، ساریاں تواڈیاں گلاں جہڑیاں نے نا او میں پوریاں کراں گا۔ الستو بربکم، مینوں اے دسو اے سارے کام کرن تو بعد میں تواڈا رب بھی ہاں کہ نہیں؟ مینوں پھر بھی اپنا رب مندے ہو کہ نہیں؟ اساں سارے اوتھے اقرار کیتا سی اللہ تو ساڈا رب ہے، تو ساڈا خالق ہے، تو ساڈا مالک ہے، تو ساڈا پروردگار ہے، تو غفور الرحیم ہے۔ اللہ اسی تینوں رب مننے ہاں، رحیم مننے ہاں، تینوں غفور مننے ہاں، اس واسطے کہ تو ساڈے کھان پین دا ذمہ اٹھایا ہے۔ دنیا تے چکر ہی ایسے چیز دا انسان نو اپنے کھان دی فکر ہوندی ہے، اپنے پین دی فکر ہوندی ہے، اپنے پہنن دی فکر ہوندی ہے۔ اے میرے دوستا آ میں تینوں اللہ دے قرآن وچوں سیر کراواں کہ میرے تے تواڈے خدا نے مینوں تے تانوں پیدا فرما کے حتیٰ کہ انبیاء علیہ الصلوۃ والسلام نو پیدا کر کے سانو سارے نو اے
کوئی دسو آ تینوں تیرے باپ نہ ملاقات کرا دیواں اس نبی دا نام ہے جناب آدم علیہ الصلوۃ والسلام ساری کائنات دے باپ نے رب نے جنت وچوں کڈ دتا ہے دنیا تے آ گئے نے پریشان نے دل شکستہ نے اللہ اے ساڈا خسیا مقام سانو پھر بھی ملے گا کہ نہیں رب کائنات فرماندے نے اے میرے پیارے آدم پریشان نہ ہو غلطیاں تواڈے کول ہوندیاں ہی رہنیاں نے اے تے میں ہائے قانون بنا دیتا ہے کہ تیری اولاد کول بھی غلطیاں ہوندیاں رہن گیاں تے تو آ نہ ذرا میرے در وچ آ کے میرے کول معافی مانگے میں تینوں معاف کر دیں اللہ معاف کیوں نہیں کرے گا فرمایا انج کر کے میرے وال ہاتھ اٹھا لے تے کی آکھے ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ میرے وال ہاتھ اٹھا کے میرے کو مانگ لئی تے میرے پیارے آدم علیہ الصلوۃ والسلام نے انج کر کے آسماناں وال ہاتھ اٹھائے نے فرماندے نے ربنا ظلمنا چینل یوٹیوب تے چل جائے غلطیاں ہو گئی نے کوتاہیاں ہو گئی نے تیرے حکم دی نافرمانی کر بیٹھے ہاں عرشاں والے ربا اپنی جان تے بڑا ظلم کیتا ہے اللہ جے تو سانو معاف نہ کرے لنکونن من الخاسرین اللہ جے تو معاف نہ کرے تے اسی گاٹا کھان والیاں وچ ہو جاواں گے رب نے آدم علیہ السلام نو کلمے دسے تے آدم علیہ السلام نے اپنے رب کو منگیا جدو منگیا تے رب نے عطا کر دیتا معافیاں منگیاں تے رب نے معاف کر دیتا ہائے اللہ میری توبہ آ دیکھ لے ایک اور رب دا نبی آیا ہے رب کائنات دے حکم تو سوا غلطی ہو گئی ہے تے اپنی قوم دے وچوں نکل پیندے نے آ کے کشتی تے اسوار ہو جاندے نے اسوار ہو گئے نا تے درمیان دے اندر کشتی جاندی ہے تے گھومن کیڑیاں وچ پہ جاندی ہے جناب تے سارے پریشان ہو جاندے نے تے جناب یونس علیہ السلام رب دا نبی ہے یونس علیہ السلام دی نے تے وقت دے حالات اس قسم دے نے وقت دا اس دا رواج ہے کہ کشتی اودوں گھومن کیڑیاں وچ جاندی ہے جدوں کوئی غلام اپنے آقا تو نس کے آئے جدوں کوئی غلام اپنے مولا کو اپنے جناب پروردگار کولو اپنے او جیڑا دا سردار ہے او دے کولو نس کے آئے او اگر کشتی دے اندر سوار ہو جائے تے اس طرح کشتی دی حالت ہو جاندی ہے جناب یونس علیہ السلام اٹھتے نے اٹھ کے کشتی دے وچوں دریا دے اندر چھلانگ لگا دیندے نے اگے رب نے مچھلی نو حکم دیتا ہے اے مچھلی ہے اج تیرے کول میرا مہمان آ رہا ہے تیری غذا ہے کہ تو اگر اے سمندر تے دریا وچوں اپنی غذا مہیا تینوں میں کرنا وا تے دیکھی اج جیڑا بندہ تیرے کول آ رہا ہے تیری غذا بن کے نہیں آ رہا تیرے رب دا مہمان بن کے آ رہا ہے اونوں کھانا نہیں اونوں چبانا نہیں تے اونوں ہضم نہیں کرنا جناب مچھلی دے پیٹ دے اندر داخل ہو جاندے نے کچھ زمین دیاں تہواں دا اندھیرا کچھ پانی دیاں گہرائیاں دا اندھیرا کچھ مچھلی دے پیٹ دا اندھیرا تے اوتھے ویندے نے کہ مچھلیاں اللہ دی تسبیح کر رہیاں نے اللہ دیاں حمداں کر رہیاں نے اللہ دیاں تعریفاں کر رہیاں نے اللہ دیاں ثناواں بیان کر رہیاں نے اللہ دیاں بڑائیاں بیان کر رہیاں نے عرش والے رب دیاں کبریائیاں بیان کر رہیاں نے تے میرے پیارے یونس علیہ السلام آسماناں ول سر اٹھاندے نے تے فرماندے نے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین آسمان ول ہائے میرے پیارے یونس ویندے نے اے عرشاں والے ربا ویکھ لے ایک تے مچھلی دے پیٹ دا اندھیرا اللہ گناہ ہو گیا ہے میں اپنی جان تے ظلم کر بیٹھا واں عرشاں والے ربا جے تو مینوں معاف نہ کرے تے کوئی بھی معاف کرن والا نہیں میرے رب نے معاف کیتا تے جناب یونس علیہ السلام نو مچھلی دے پیٹ وچوں کڈ کے تے باہر رکھ دتا آ دیکھ لے تو آکھے گا دیکھ لے کنے تو نبی نے انہاں سارے نے اپنے رب کو منگیا تے جس انداز وچ منگیا ایک اور رب دا نبی آیا اس نبی دا نام ہے جناب نوح علیہ السلام
अलैहिस्सलातो वस्सलाम अपनी कौम नूं बात फरमांदे ने, तबलीग करदे ने, उन्हां नूं अल्लाह दी तौहीद दा ऐलान फरमांदे ने ते कौम मनदी नहीं, कौम ने किसी बात नूं तस्लीम नहीं कीता। 950 साल जनाब नूह अलैहिस्सलातो वस्सलाम अल्लाह दी तौहीद दा परचम बुलंद करते रहने, 950 साल लोगां नूं अल्लाह दी तरफ बुलाया, अपनी रसालत की तरफ बुलाया, उन्हें इनकार कर दिता। मुफस्सिरीन लिखते हैं कि 950 साल में सिर्फ 80 बंदे मुसलमान होए ने। 950 साल की तबलीग का नतीजा है कि सिर्फ 80 बंदे मुसलमान हो जाते हैं। ते जनाब नूह अलैहिस्सलातो वस्सलाम जनाब तबलीग करने वास्ते खड़े होंदे ने, ये जालिम खड़े हो जाते हैं ते जनाब नूह अलैहिस्सलातो वस्सलाम दे जिस्म ते पत्थर बरसाने शुरू कर देंदे ने, मारना कुटना शुरू कर देंदे ने ते जब मारदियां पत्थरां दे अंदर दब जांदे ने, एक कौम तुर जांदी है जख्मी नबी नूं करके ते नबी रब दा अपने तो पत्थर पिछा हटा के फिर निकल पैंदा ते फिर जाके अपनी कौम नूं अल्लाह दी तौहीद दसदे ने। वाह नबिया मैं तेरी शान तो सदके जावां, देख ले इन्हां ने अपनी तबलीग दा हक किस तरह अदा कीता, अपनी रिसालत दा हक किस तरह अदा कीता ते रब्बे कायनात दे सामने हाथ उठा देंदे ने, फरमांदे ने अरसा वाले रब्बा जी मेरे नूं की हुक्म करना है, की मेरे कोल अपीला करना है, की मेरे कोल मुतालबे करना है। ए मेरे रब्बा मैं 950 साल इन्हां तेरी तौहीद दसी है, अल्लाह बिल्कुल नहीं मनदे, उल्टा मेरे खिलाफ हो जांदे ने, अल्लाह मेरे जिस्म ते पत्थर बरसांदे ने। अरशा वाले रब्बा हुण दस मैनू की हुक्म करना है। फरमाया ए मेरे प्यारे नू जी रब जी की हुक्म करदे हो, फरमाया वस्माइल फुल्का बे आयुनिना व वहयना वला तुखातिबनी फिल्लज़ीना ज़लमू इन्नहुम मुग़रक़ून वयस्नाउल फुल्का वकुल्लमा मर्रा अलैहिम मलउम मिन कौमिही सख़िरू मिन्हु क़ाल इन तस्ख़रू मिन्ना फ़इन्ना नस्ख़रु मिनकुम कमा तस्ख़रून फसौफ़ तअलमून मन यअतीहि अज़ाबुन युख़ज़ीहि व यहिल्लु अलैहि अज़ाबुन मुक़ीम। ए मेरे प्यारे नू अल्लाह किया मैं फरमाया वस्नाइल फुल्का बिअयुनिना व वहयना वला तुखातिबनी फिल्लज़ीना ज़लमू इन्नहुम मुग़रक़ून। ए मेरे नू तू कश्ती बनानी शुरू कर दे, मेरे सामने तू कश्ती बनांदा जा, मेरा फरिश्ता तेनू दसदा जाएगा। अल्लाह कश्ती मैं बनाना वा ते फिर की होवेगा। रब्बे कायनात फरमांदे ने कश्ती बनाना, कश्ती ते तैयार कर, फरमाया व यस्नाउल फुल्का व कुल्लमा मर्रा अलैहि मलउम मिन कौमिही सख़िरू मिन्हु। सारी कौम सामने लंघदी है, आंदे ने नूह तू कितना पागल है, तेरा दिमाग कम करता है, ऐ खुशकिस्मत इलाका है, इत्थे पानी देखने को नहीं मिलता, तू कश्ती बनाना है दस किथे चलाने। हाय अल्लाह मेरी तौबा, कौम मिजाज करती है, कौम तमस्कुर उड़ाती है ते जनाब नूह अलैहिस्सलाम फरमाते हैं इन तस्ख़रू मिन्ना इन तस्ख़रू मिन्ना, आज तुसी मैनू मिजाज करते हो, फ़इन्ना नस्ख़रु मिनकुम कमा तस्ख़रून। आज तुसी मैनू मिजाज करते हो ते कल नूं असीं तुहानूं मिजाज करांगे, फिर वेखांगे मिजाज किन्ना नूं हुंदे ने ते कश्ती किहड़े काम आउंदी है। रब्बे कायनात दे सामने कश्ती तैयार हो जांदी है ते रब्बे कायनात फरमांदे ने ए मेरे प्यारे नूं जी रब जी की हुक्म करदे हो, फरमाया हुण इस कश्ती नूं तू चलाना है। अल्लाह पानी कोई नहीं, फरमाया मैं आसमान दे दरवाजे खोल देवांगा, जमीन दे दरवाजे खोल देवांगा, इस कौम ते अजाब दी शक्ल बन जाएगी ते कश्ती किवें चलानी है। फरमाया वक़ाल लरकबू फीहा वक़ाल लरकबू फीहा वक़ाल लरकबू फीहा। ऐ तुहानू तुसी भी याद कर लो कि सवार होने लगे पढ़ लिया करो। वक़ाल लरकबू फीहा बिस्मिल्लाह मजरेहा व मुरसाहा इन्न रब्बी लगफूरुर
اپنی کشتی وچ ساریاں چیزاں دے جوڑے جوڑے بٹھا لے خنزیراں دا جوڑا بٹھا لے جناب 15 تے سوراں دے جوڑے بٹھا لے اے میرے پیارے نو اپنے جڑے تیرے نال مسلمان ہو گئے نے انہاں دا ایک ایک جوڑا بٹھا لے سارے نو بٹھا لینا پر جیڑا مشرک ہے انہوں بٹھانا پتہ ہے لگا کہ مشرک جیڑا اے 15 تے خنزیراں نالوں بھی ہے ایک جنگل تے 15 تے خنزیراں تے سوراں نالوں بھی اے مشرک جیڑا تیڑا ہے اس واسطے رب الکائنات نے اپنے قرآن میں اعلان فرما دیتا ہے فرمایا انما المشرکون نجس فیصلہ کر دیتا ہے کسی نے سمجھن دی ہائے دقت ہی محسوس نہ ہوئے انما المشرکون نجس اور دنیا دے لوگوں مشرک ہوندا ہی پلید ہے ربا میں تیرے قرآن تو سجے جاواں تے لکھ وار میں اپنی زندگی کول کماواں فرماندے نے بسم اللہ مجرہا و مرساہا ان ربی لغفور رحیم کشتی چل پئی پانی دیا موجاں آئیاں کشتی چل پئی ظالم ڈبتے جا رہے ہیں مرتے جا رہے ہیں ختم ہوتے جا رہے ہیں تو میرے پیارے نوح علیہ السلام دی کشتی اپنی منزل دی طرف روانہ ہے تے چل دیا سامنے بیندے نے تے بیٹا نظر آ جاندا ہائے ہائے اے بیٹا دی محبت بھی بڑی عجیب بھاوے کہو جا ہے نا انہوں دی محبت بڑی عجیب ہے ماں باپ ہائے گوارا نہیں کرتا برداشت نہیں کرتا کہ میرا بیٹا میری آنکھوں کے سامنے انہوں کوئی تکلیف آئے انہوں کوئی مصیبت آئے کہ رب دا قرآن سن لے فرمایا ہوا ہے تجریبہم فی موج کل جبال ونادى نوح ابنہ وكان في معزل یا بنی ارکب معنا ولا تکن مع الکافرین اے میرے پیارے بیٹے یا بنی ارکب معنا آنا میری کشتی پہ سوار ہو جا سونیا کافراں کا ساتھ نہ دے ڈوب جائے گا غرق ہو جائے گا مر جائے گا ختم ہو جائے گا تینوں کسی نہیں چھڑانا تے بیٹا بڑا نافرمان ہے اللہ اولاد دے تے نیک دے ہائے ہائے آ ویکھ لے بیٹا جواب دل باپ نے تے بڑے پیار نال آکھیا نا بڑی محبت نال بڑی الفت نال بیٹا میرے آ میری کشتی تے سوار ہو جا تے بیٹا اندر ساوی الا جبل یاسمنی من الماء اے میرے ابا جی تیری کشتی تے سوار نہیں ہونا میں پہاڑ تے چڑھ جاواں گا ایک اے بیٹا ہے ہائے ایک اے بیٹا ہے ایک او بیٹا ہے او دا نام ہے اسماعیل اللہ یہ ہو جے بیٹے سارے نے دے باپ آندا بیٹے انی ارا فی المنام انی اذبح انظر ماذا ترى اے میرے بیٹے میں رات خواب وچ ویکھیا ہے کہ میں تینوں رب دے رستے وچ سیوا کر رہا ہاں تیری کی رائے وے بیاندا یا ابت فعل ما تؤمر یا ابت فعل ما تؤمر ستجدنی انشاءاللہ من الصابرین ابا جی جی تمہیں رب کی طرف حکم ہے وہ کہا کرو جی تھی آدھے ہو جی تا خدا آتا ہے اے فقیر حاضر ہے تا بیٹا اسماعیل ہر وقت حاضر ہے مینو جتنے قربان کرنا چاہو میں تیار ہاں ایک آ بیٹا ہے آندا ساوی الا جبل یاسمنی من الماء ابا جی میں پہاڑ تے چڑھ جاواں گا تے باپ پھر آندا ہے میرے بیٹے لا عاصم اليوم من امر اللہ اے میرے بیٹے رب تو علاوہ کسی کام آنا ہے اللہ من رحم وحال بینہم الموج وکان من المغرقین گلاں باتاں ہو رہی نے گفتگو ہو رہی ہے کہ جناب نوح علیہ السلام اپنے بیٹے نو دعوت دے رہے ہیں کشتی وچ اسوار ہون دی دعوت دے رہے ہیں بیٹا نافرمانی کر رہا ہے تے رب کائنات دی غصہ آ جاندا جوش آ جاندا پانی دی موجاں نو ہو جاندا اے
आलम मेरे नबी ने गुफ्तगू कर दिया इन्हां दे दरमियान हाल होते ते बेटा नूह अलैहिस्सलाम दा ते अखां दे सामने गरक हो जाता है यज़दानी शहीद हाय अल्लाह मेरी तौबा जब बेटा सर्वस अखां दे सामने गरक हो जाए ना ते रब्बे कायनात दे दरबार विच हाथ उठा के फरमाते ने ए अरशा वाले रब्बा तू ते मेरे नाल वादा कीता सी रब इन अपनी मिन अहली अल्लाह तू ते मेरे नाल वादा कीता सी मैं तेरे अहल को बचा के रखांगा अल्लाह हुन की होया हुन ते मेरा एक बेटा सी इन अपनी मिन अहली ए ते मेरा बेटा सी व इन वादा कल हक व अंत अहकमुल हाकिमीन ए मेरा बेटा सी अल्लाह फरमाया नूह ये तेरा बेटा नहीं मैं आना तेरा तू ने मेरा सुना खुदा ना तेरा नहीं अल्लाह मैं उन्हें पालिया मैं उन्हें जनिया मैं उन्हें पोषिया अल्लाह मेरा बेटा नहीं फरमाया हाँ हाँ तेरा बेटा एक हफ्ते नहीं अल्लाह कोई निशानी दसते फरमाया इन्नहु लैसा मिन अहलिका इन्नहु अमलुहु गैरु सालिह वला तसालुनी अलैसा लका बिही इल्मुन इन्नी अइज़ुका अन तकूना मिनल जाहिलीन मेरे नूह ओदे अमल चंगे नहीं ओदे अहमाल अच्छे नहीं सन इस वास्ते तेरा बेटा नहीं ते तू मेरे को जो दुआ करी बैठा अज तो बाद जिस बेटे वास्ते दुआ ना करे तो तू भी दुआ करेगा मैं नबियां की साफ तो कट के जहला फिर साफ का मतलब नबी को रब कह रहा है नबी मैनू तो खुद कह रहे नबी खुदा कह रहे ने कि आज तो बहुत मेरे को अपने बेटे वास्ते दुआ न करना वगरना मैं तेन नबियां की सब विचों कट के कहना तू साफ का मतलब लिख देवांगा और को पता ही लगा कि भावे नौकरी का बेटा होए नबियों को बचा सकता भावे नौकरी का बाप होवे नबियों को अल्लाह दे अज़ाब कोलो नहीं बचा सकता भावे नबी की बीवी होवे नबी अल्लाह दे अज़ाब को नहीं बचा सकता भावे नबी का बेटा होवे अल्लाह दे अज़ाब को नहीं बचा सकता। अस्सलाम वालेकुम। ये ना टेप कल से ख़राब हुई पड़ी है तो बड़ा मसला कर रही है, इस वजह से माजरत अगर कोई कहीं भी आवाज़ बैठे या कुछ भी मसला बने तो टेप ना ख़राब हो गई है। वो एक हुसैन शेख रहमतुल्लाह अलैह का उन्वान था तो वो मैंने लगाया है शिरक व बिदअत के हवाले से, तो कैसेट थोड़ी सी ना वो मतलब बहुत सख्त थी तो इस वजह से ये मसला बन रहा है। जज़ाकल्लाह। सुने और एंजॉय करें, दुआ करें अल्लाह पाक हम सब को अपने राह में चलने की तौफीक अता फरमाए। अस्सलाम वालेकुम।